نماز کا ترجمہ اور اصل مقصد۔ نماز دا ترجمہ انشاءاللہ میں تانوں سناواں گا اللہ دی توفیق دے نال، اور نماز دی اصل روح دساں گا کہ نماز ہے کی ہے، نماز دا فلسفہ کی ہے، نماز دا مقصد کی ہے، غرض و غایت کی ہے، اسی کی کرنے ہاں۔ کدی قیام، کدی رکوع، کدی سجدہ، کدی تشہد، کدی تسبیح، کدی حمد، یہ سارے معاملات کی نے، یہ غرض و غایت کی ہے۔ میں سمجھنا جس بندے دے دل اندر ایمان دی رتی بھی ہوئے نا، اس بندے واسطے اید نالوں زیادہ اہم موضوع اس دنیا اندر ہو ہی کوئی نہیں سکتا۔ تو میں انشاءاللہ الرحمن پوری دیانتداری دے نال اپنی بات دا آغاز کرنا، پھر دعا کر لو، پھر دعا کر لو، پھر دعا کر لو، پھر دعا کر لو۔ اللہ زندگی دیاں پڑھیاں نمازاں قبول کر، اللہ سانو 100% یقین ہے کہ شاید ساڈا کوئی سجدہ، کوئی رکوع، کوئی قیام ہی تیرے شان دے لائق نہیں ہو سکیا، پر مالکا کمیاں کتائیاں پوریاں آپ کر کے اللہ اپنی رحمت نہ ساڈیاں نمازاں قبول کر۔ تے اللہ سونیا ایک دعا اسی تیرے در تے آ کے کرنے ہیں سارے رل کے، کہ جدن موت آئے نا اللہ سانو اپنی موت تو پہلی نماز بھی با جماعت پڑھن دی توفیق عطا کر۔ احباب کرامی قدر، تسیں سکھ ازم پڑھ لو، ہندوازم پڑھ لو، یہود و نصارہ، کوئی بھی بدھ مت، چائنا اندر چلے جاؤ، یعنی پوری انسانیت کا مطالعہ کرو اور انسانیت دی فطرت پڑھو نا، توجہ، تو تانوں ایک چیز ملے گی کہ اللہ پاک نے انسان دی فطرت دے اندر نا جھکاؤ رکھ دیتا ہے، جھکاؤ رکھ دیتا ہے۔ بندہ نہ کسی چیز دے اگے جھک کے جنوں وہ بڑی پاک چیز سمجھدا ہے، بہتر چیز سمجھدا ہے، کسی بھی بہتر تے اچھی چیز اگے جھک کے تے بندہ سکون محسوس کرتا ہے۔ یہ انسان دی فطرت اندر بات شامل ہے۔ کوئی کسی درخت اگے جھکدا ہے، کوئی کسی قبر اگے جھکدا ہے، کوئی جانور اگے جھکدا ہے، کوئی سورج اگے جھکدا ہے، کوئی اگ اگے جھکدا ہے۔ اہل توحید میں تانوں مبارکباد دینا، جے تسی جھکدے ہو تے کلے رب العالمین اگے جھکدے ہو۔ اسی تے اللہ پاک دی اس نعمت دا بھی حق ادا نہیں کر سکدے کہ مالکا جے سانوں جھکایا ہی تے اپنی رحمت دے نال اپنے اگے جھکایا ہی۔ اور پھر تسی کدی غور کیتا ہے نماز اتنا مبارک اور اتنا پیارا عمل ہے کہ اے دے اندر انسان دا پورا وجود، سر دے والاں تو لے کے پیراں دے ناخناں تک پورے دا پورا وجود ہی اللہ پاک دے سامنے جھک جاندا ہے۔ اگر انسان نماز کتے شعور دے نال پڑھے، توجہ دے نال پڑھے اور محبت دے نال پڑھے، تو میں سمجھنا نماز روحانی تے جسمانی اے برکتاں دا مجموعہ ہے۔ کوشش کرو ہمیشہ جدو نماز پڑھو نا، کم از کم 4 حدیثاں تے تانوں کدی نہیں بھولنیاں چاہیدیاں۔ اج دے موضوع دا مقصد پتہ کی ہے کہ ساڈی نماز پہلے نہ بہتر ہوئے، او دے اندر حسن آوے، او دے اندر سکون۔ اگر نماز اچھی تو سب کچھ اچھا، اگر نماز اچھی نہیں تو زندگی دا کوئی بھی لمحہ اچھا نہیں۔ دعا کرو اللہ سانو اپنی نماز بہتر تو بہتر بنان دی توفیق عطا فرما۔ دیکھو جی اہیں پوت اللہ کو منگ کے لینے ہیں، پلاٹ منگ کے لینے ہیں، صحت منگ کے لینے ہیں، تے اے بھی دعاواں اللہ کو کریا کرو، نماز دی بہتری، روزے دی بہتری، تنہائی دی پاکیزگی۔ باہر صورت 4 حدیثاں تواڈے سامنے رہنیاں چاہیدیاں نے۔ سب تو پہلے جدو تسی اللہ اکبر کہہ کے نماز شروع کرو نا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 4 حدیثاں تواڈے ذہن چ رکھن، ترو تازہ کر لو، وضو کر دینا جی، اے 4 حدیثاں ذہن چ رکھ لیا کرو۔ پہلی حدیث فرمایا فَإِنَّ الرَّحْمَةَ تُوَاجِهُهُ، کہ جدو بندہ اللہ اکبر کہہ کے اپنے مالک دے سامنے قیدی بن کے کھلوندا ہے نا، او دے استقبال واسطے اللہ پاک دی رحمت او دے سامنے آ جاندی۔ تانوں پورا شعور ہوئے، یقین ہوئے کہ یار مالک دی رحمت میرے سامنے کھڑی ہے۔ اے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِنَّ الرَّحْمَةَ تُوَاجِهُهُ، رحمت بالکل بندے دے سامنے ہوندی ہے جدو اللہ اکبر کہہ کے نماز نیددا ہے۔ پہلی حدیث۔ دوجی حدیث نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِنَّ الْمُصَلِّي يُنَاجِي رَبَّهُ، اللہ اکبر کہہ کے
चुप के जो कुछ पढ़ता पढ़ाता है ना, ये नमाज पढ़ने वाला बंदा अपने अल्लाह दे नाल सरगोशियां करता है। अपने अल्लाह ना चुप के गल्लां करता है, मालिक भी उन्होंने जवाब देंदा है। हुण अल्लाह पाक नाल गलबात हो रही होवे, मिसाल दे के गल समझानी पैंदी है, वरना इहो जिहियां मिसालां ते देणियां नहीं चाहीदियां। दुनिया के किसी वडके वडेरे वजीर नाल गलबात हुंदी होवे ते मोबाइल आन रखदे हो, खुरकदे हो। सोचने वाली बुनियाद ठीक नहीं। गल सुनो, जिस बिल्डिंग ते जिस कोठी ते जिस बंगले की बुनियाद ठीक नहीं ना, वो पूरी इमारत ही ठीक नहीं। बस दो चीज़ां ज़हन च रखो, फिर तुहाडा आप दिल करेगा कि मोबाइल घर छड्ड के आइए, नहीं तो कम अज कम बंद कर लीए, किते नहीं क्यामत आ जानी। जदों तुहानूं होएगा हुण रहमत मेरी, अल्लाह की रहमत मेरे सामने, ते मैं गल्लां किहदे नाल पिया करना, रब्बुल आलमीन दे नाल। युनाजी रब्बा। और मैं सुनने भी दाऊद च एक हदीस पढ़ी है, यह भी दो हदीसां फिर नाल ज़हन च रखिया करो कि जे मैं इन्हां दोवां चीज़ां दा हया ना कीता तो नबी अलैहिस्सलाम दुआवां करते सन। मैं तो नबी अलैहिस्सलाम की दुआ पढ़ के हैरान हो गया। नबी अलैहिस्सलाम फरमाते सन, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन सलातिन ला तनफा। अल्लाह पाक मैनू ऐसी नमाज तो बचा के रखी जिहड़ी नमाज फायदा ना दवे। कदी असीं ये दुआ कीती यार? नबी अलैहिस्सलाम दियां इन्हां हदीसां ते भी गौर करो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सारी सारी रात अल्लाह सामने खलोंदे रहिंदे ते दुआ की करदे ने, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन सलातिन ला तनफा। अल्लाह मैनू ऐसी नमाज तो बचाई जिहड़ी पढ़ी ना पढ़ी एक हो जाए, जिहड़ी फायदा ना दवे। अल्लाह मैनू ऐसी नमाज दे दे जिहड़ी मैनू दुनिया ते भी फायदा अता करे, जिहड़ी नमाज मैनू आखिरत नूं भी फायदा अता करे। अल्लाह मैनू फायदे वाली नमाज अता फरमा। ये नबी अलैहिस्सलाम दुआ कर दे। पता की लगा कि कई नमाजियां दी नमाज ऐसी हुंदी है, वो वज़ू भी करते हैं, दुकान भी छड्डदे ने, बिस्तर भी छड्डदे ने, लेकिन उन्हां दी नमाज उन्हां नूं फायदा। यार सोचो, हाँ साडी नमाज सानू फायदा दवे ते इंज ही जुल्म होवे। मैं रुक जाना मैं चंद सेकंडां वास्ते, तुसीं सोचो समझो। चलो तुसीं किसी शै नूं नहीं बदल सकते। जिस घर नाल तल्लक आ, बच्चियां ने, बच्चे ने, टब्बर है, घर बार है, एक घर तो असीं इंशाअल्लाह बदल सक। ईमानदार ना सोचो, अगर साडी नमाज फायदे वाली होवे ते इंज ही फहाशी होवे, इंज ही जुल्म होवे, इंज ही हराम होवे, इंज ही जिदा होण, इंज ही हट धर्मियां होण, जो असीं मुआशरे च फायदे वाली नमाज दा आ असर हुंदा जो असीं मुआशरे च पै वहिंदे आ। फिर नबी अलैहिस्सलाम दी चौथी हदीस, आपने फरमाया, अस्वा उन्नास सरकतन अल्लज़ी यसरिकु फी सलातिही। फरमाया कायनात अंदर बड़े बड़े गंदे चोर ने, पर सब नालों बुरा और गंदा चोर होवे जिहड़ा नमाज अंदर चोरी करता है। रुकू भी सही नहीं, क्याम भी सही नहीं, से बस इनू काली जल्दी पई है, दवा दव टकरा मार के बस मैं किते निकल जावां। ए चार हदीसां ज़हन च रखिया करो। दो हदीसां दे नाल इंसान दा शौक वधदा है कि भाई रहमत अगे वे, ते रहमत आस्ते ते मैं सारा कुछ करदा फिरना, ते रहमत ते मेरे अगे वे। हुण बंदा रोटी लई तरसदा होवे, इधर वेखो भुख लगी होवे, रोटी लई तरसदा होवे, रोटी मटन अगे पिया होवे, वेखे खबे सज्जे, ओनू बेवकूफ ही कहोगे ना। असीं रहमत दे बकारी हाँ, अल्लाह दी रहमत दे मंगते हाँ, ते जदों अल्लाह अकबर कहने आ, अल्लाह दी रहमत सामने आके साडा इस्तकबाल करती है। और दुकान छड्डण वाले आ, मकान छड्डण वाले आ, नींद छड्डण वाले आ, तेरे ते किसी दा जोर भी कोई नहीं सी, ते है भी तो ढिला मट्ठा जिहा सा, सारा कुछ कुर्बान करके आ गए। अल्लाह पाक फरमांदे ने, नबी पाक फरमांदे ने, अल्लाह दी रहमत इस्तकबाल कर दी, रब नाल गल्लां हो रही हैं। फिर नबी अलैहिस्सलाम ने ऐसी नमाज तो पनाह मंगी है। फिर फरमाया सब तो बदतरीन चोर होए। बार सूरत दो चीज़ों का ख्याल मजीद रखना है, नमाज इखलास नाल पढ़नी है, ते नबी पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तरीके दे मुताबिक पढ़नी है। माशाअल्लाह जो कुछ अज तुहानूं मैं सुनाना है ना, अकार्ड भी अल्लाह दे फजल नाल नमाज दा मेरे कोल आ गया है, ते बहुत प्यारा अलहमदुलिल्लाह असीं इहनूं मुरतब कीता। ये भी तुसीं लैके जाना। ये चीज़ां सारियां मैं लिख दित्तियां ने। अपना नमाज के अंदर हर अमल नबी अलैहिस्सलाम दे तरीके दे मुताबिक करो, इखलास नाल पढ़ो ते तरीके दे मुताबिक करो। अगलियां तीन गल्लां करन दी जरूरत ते नहीं, लेकिन वो नबी पाक दे तरीके जी तीन गल्लां आ जांदियां ने, लेकिन जिक्र इसलिए करनियां ने कि अक्सर बंदे ना ध्यान नहीं करते। नमाज खालिस किहदे लई पढ़नी है, किन्ना दे तरीके दे मुताबिक पढ़नी है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तरीके दे मुताबिक। और तीन गल्लां दा ख्याल करना है। नंबर एक,
افضل الاعمال الاللہ الصلاۃ لاول وقتہا، فرمایا جنیاں بھی نیکیاں کردے پھردے ہو نا او مسلمانوں، جنیاں بھی نیکیاں کردے پھردے ہو نا، شہد نالوں میٹھے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنیاں بھی مسلمانوں نیکیاں کردے ہو، اللہ دے ہاں تہاڈیاں ساریاں نیکیاں نالوں افضل نیکی اے وے کہ نماز نو اول وقت تے ادا کرو۔ ایک تے کوشش کر کے نماز وقت تے پڑھنی، اول وقت تے۔ دیکھو نا جی حج ماشاءاللہ کیڑے مہینے چ ہوندا ہے؟ ذوالحجہ چ ہوندا ہے نا، 7 8 9 10 یعنی یہ ڈیٹاں نے۔ تے اگر کوئی بندہ جا کے محرم چ حج کرے وہ حج ہو جائے گا؟ انہوں کہیں گے بیوقوف ہوئے ٹائم ہی ٹر گیا حج دا۔ اچھا حج دا ٹائم ٹر جائے تے حج نہیں ہوندا، تے نماز دا جان بوجھ کے ٹائم ٹر جائے نماز ہو جاندی؟ چلو ستا رہ گیا وکھری گل ہے، یہ گلاں سوچو۔ کئی بیبیاں نا گھراں چ جان بوجھ کے زور اثر نہ پڑھ دیاں نے، جان بوجھ کے، کوئی وجہ نہیں، کوئی عذر نہیں، مگر بچھا نہ پڑھ لین گیاں۔ حج دا ٹائم لنگ جائے تو بندہ 11 مہینے اتنے جا کے منار فاد مزدلفہ چ کردا رہے سارے مناس کے حج ہو جائے گا؟ ایسا خطرے والی گل جے، جان بوجھ کے جن نے نماز دا وقت گوا دیتا ہے وہ کادی نماز ہے؟ ایک تے اول وقت، اور دوسرا نماز دے اندر اعتدال تے ٹھہراؤ ہونا چاہیے، سکون ہونا چاہیے، اطمینان ہونا چاہیے، جلد بازی نہیں ہونی چاہیے۔ 2 منٹ دی جلد بازی نے سانو نماز دیاں برکتاں تو محروم کر دیتا ہے۔ اور تیسری بات، نماز اندر خشوع ہونا چاہیے۔ خشوع دا معنی ہے انسان دا جڑا وجود ہے نا، سر دے واڑاں تو لے کے پیراں دے نواں تک اللہ دی محبت نہ رلیا ملیا، اللہ دا ڈر ڈبیا ہوئے بالکل ہے۔ اور یہ خشوع کدوں آندا ہے؟ ایک یہ بھی گل ذہن چ رکھ لو، جڑا بندہ باہر اپنی زبان دا خیال نہیں نہ کرتا، گندیاں گالاں سگٹاں بدتمیزی آوارگی، وہ مت سمجھے کہ نماز خشوع ملے گا۔ یہ کوئی خول تھوڑا جڑا اپنے اتنے چاڑ لینا، یہ سویٹر تھوڑا جڑا پا لینا تے پی گیا، نہیں۔ روز مرہ دے معاملات اندر بھی تقوی تو کام لو، معافی تو کام لو، درگزری تو کام لو، اللہ دا احساس رکھو، اللہ دی فکر کرو، اللہ یعنی بازاراں دے اندر مکاناں دے اندر بھی خشوع دے نال تواضع دے نال اپنے زندہ اللہ دا تصور اپنے دل اندر رکھ کے زندگی بسر کرو، پھر نماز اندر خشوع پیدا ہوندا ہے، پھر سارا وجود بندے دا اللہ دے سامنے جھکدا ہے۔ تے میرے پیارے بھائیو، پنجویں گل ہے خشوع۔ نماز اندر خشوع نہ ہوئے تے پھر بھی نماز فائدہ قد افلح المومنون الذین هم فی صلاتہم، فرمایا کامیاب وہ مومن ہے جہدی نماز اندر خشوع ہے، اللہ نماز چ رونا نصیب کر دے۔ ہن نماز چ خشوع کدوں ہوندا ہے؟ 2 کام بندہ کرے، ایک تے بندے دے دل چ اللہ دی حب کامل، اللہ پاک دی پوری محبت ہوے، تے ذل تام، اللہ دے سامنے پوری عاجزی تے انکساری تے بے بسی ہوئے۔ نماز اندر خشوع تے سکون تے تسلی ادو بندی ہے دل اللہ دے پیار نہ بھریا ہوئے، اللہ دی اہمیت قدر و قیمت بندے دا دل ہوئے، میرے رب نہ ود کے کیڑا ہے، رب نہ ود کے مینوں کون نواز رہا ہے، رب نالوں ود کے میرا خیر خواہ کیڑا ہے، رب نالوں بڑھ کے مینوں عزت دین والا کیڑا ہے، میرے اللہ نالوں زیادہ مینوں معاف کرنے والا کیڑا ہے۔ اللہ دیاں نعمتاں، اللہ دے احسانات، اللہ دی محبت نہ دل ڈبیا ہوئے۔ اور ذلن تام دا معنی پوری عاجزی انکساری ہوئے کہ میں او دے سامنے بڑا بے بس ہاں، میں تے ماڑا جہا جھٹکا بھی برداشت، سر درد نہیں سنبھالی جاندی، جنہیں پورے ٹبر نو اگے لایا ہے، جنہیں بڑیاں بڑیاں دے چہریاں دیاں مسکراہٹاں چھینیاں نے نا، اپنی اوقات ذہن چ رکھ کے تیرے کو پیڑ درد نہیں سنبھالی جاندی، وہ دے سامنے بے بسی کریا کر۔ جج اللہ نے تینوں شان دیتی ہے، مقام دیتا ہے، پیسہ دیتا ہے، اس واسطے نہیں دیتا۔ ہن تسی کہو گے شیخ صاحب اللہ دی محبت کیویں ہوندی ہے، عاجزی کیویں آندی ہے؟ یہ واسطے بھی تانوں 2 کام کرنے چاہیے نے، ایک تے اللہ دے احسان یاد کرنے چاہیے نے، دوسرے اپنیاں کمیاں کوتاہیاں تے گناہ یاد کرنے چاہیے۔ آخرت اپنی یاد رکھو، آخرت اپنی یاد رکھو، موت یاد رکھو، اور یہ ذہن چ رکھو نماز پڑھن لگے بھی ذہن چ رکھیا کرو اللہ اکبر کہہ کے کہ بھائی پورے دھیان نہ نماز پڑھنی ہے، شیطان جڑا نا دشمن وہ بالکل سر تے چڑھیا ہے۔ ہن دشمن بندے دے پیچھے چڑھیا ہوئے تے بندہ کوئی سانبھا کردا ہے کہ نہیں؟
ਤੇ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਦੁਸ਼ਮਣ ਦਾ, ਅਸੀਂ ਖੁੱਲਾ ਛੱਡਿਆ, ਜਦੋਂ ਮਰਜ਼ੀ ਆ ਜਾ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਕੇ ਟੁਰ ਜਾ। ਇਹ ਵੀ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖੋ ਕਿ ਦੁਸ਼ਮਣ ਵੀ ਹੈ ਕਿ ਜਿਹਨੂੰ ਤੁਹਾਡਾ ਸਜਦਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ, ਓਏ ਤੁਹਾਡਾ ਰੋਣਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਮੈਂ ਇਸ ਪਾਸੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਹਦੇ ਤੇ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰਾ ਇੱਕ ਜੁਮਾ ਪੜਾਵਾਂਗਾ ਕਿ ਜਿਹੜਾ ਬੇਨਮਾਜ਼ ਬੰਦਾ ਹੈ ਨਾ, ਬੇਨਮਾਜ਼ ਬੰਦਾ, ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ, ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਆਖਿਆ ਉਹ ਤੇ ਜਾਨਵਰਾਂ ਨਾਲੋਂ ਵੀ ਬੱਤਰ ਹੈ। ਉਹਦੇ ਨਾਲ ਤੇ ਜਾਨਵਰ ਚੰਗੇ ਨੇ, ਉਹਦੇ ਨਾਲ ਤੇ ਪਰਿੰਦੇ ਚੰਗੇ ਨੇ ਜਿਹੜੇ ਜ਼ਬਾਨੇ ਹਾਲ ਨਾਲ ਅੱਲਾ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੀ ਬੜਾਈ ਕਰਦੇ ਨੇ। ਬਾਰ-ਬਾਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਤਰਜਮਾ, ਇਹ ਕਾਰਡ ਤੁਹਾਨੂੰ ਇਸੇ ਲਈ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ, ਇਹਨੂੰ ਬਾਰ-ਬਾਰ ਪੜ੍ਹਦੇ ਰਹੋ, ਸੌਣ ਲੱਗੇ, ਉੱਠਦੇ ਜਾਗਦੇ। ਮੈਂ ਹਵਾਲੇ ਵੀ ਲਾ ਛੱਡੇ ਨੇ, ਜ਼ੇਰਾਂ ਜ਼ਬਰਾਂ ਵੀ ਲਾਤੀਆਂ ਨੇ, ਤਰਜਮਾ ਵੀ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਹਨੂੰ ਬਾਰ-ਬਾਰ ਦੁਹਰਾਉਂਦੇ ਰਹੋ, ਅਸੀਂ ਰੱਬ ਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਹਾਂ। तो आइए मैं अल्लाह की तौफीक दे नाल नमाज का तुहाडे सामने तर्जमा करना चाहना, और नमाज का मकसद भी मैं तुहाडे सामने बयान किया है कि नमाज का मकसद असल च पता की है। एक तो तुसी अल्लाह अकबर तो लैके अस्सलाम अलैकुम रहमतुल्लाह पूरी नमाज पढ़ जाओ, अल्लाह की नमाज अंदर तौहीद ही तौहीद है। अल्लाह की नमाज अंदर तौहीद ही तौहीद है। नमाज तौहीद ना भरी पई है। ध्यान मेरे वाल बई, जिथे जगह मिलती है बैठ जाओ। अल्लाह की नमाज तौहीद ही तौहीद है। और जेदे पल्ले तौहीद नहीं मिल के बोलो ओदी कोई नमाज। ते दूजिया नमाज का जिहड़ा फलसफा है ना, ये नमाज बंदे नूं झुकाओ सिखाती है। की सिखाती है? अल्लाह अकबर कह के भी तू खलो गया, कैदी बन के रकूच भी झुक गया, सजदे च भी झुक गया। वो जे 5 नमाज़ां पढ़ के भी तेरी आकड़ नहीं टुटी तो तेरी आकड़ टुटनी किदन है? अजे भी तेरे च तनाव है, आकड़ है। सजदा उस बंदे दा है जिहदा हर वेले दिल अल्लाह नूं सजदा करदा रहे। अल्लाह दा हुक्म आ गया, दिल नहीं करदा हुण उस तरह करन नूं, लेकिन बंदा अपने नफ्स नूं कुचल के अल्लाह दी गल मान लवे। इंसानी ताल्लुकात च पता लगदा, भैणां भरावां नाल डील करन लगिया, शागिर्दां बच्चियां मुलाजमां दे नाल, इस बंदे च किन्ना कुछ झुकाव है। हुण बंदा नमाज भी पढ़ी जाए तो परले दर्जे दा फिरौन बन के जिंदगी बसर करे, हकूक कसब करे। कादियां नमाज़ां? तेनों नमाज ने झुकाव ही नहीं सिखाया, तो तेरी नमाज कादी? नमाज बंदे च 2 चीज़ां पैदा कर दी हो मेरे प्यारे भाईओ। वेखो किन्ना क फायदा। जे ते तौहीद के मामले च बड़े गैरतमंद हो ना, रब ने सेहत नहीं दी, रब ने औलाद नहीं दी, रब ने तुहाडी कोई गल नहीं सुनी, तुसीं कहो मालिका मरदा मर जांगा, तेरा दर नहीं छड्डांगा, गद्दारी नहीं करांगा। जे तौहीद दी गैरत है फिर मैं तुहाडे सजदियां नूं भी सलाम करना, रकूआं नूं भी सलाम करना। ते जे तुहाडे च आजिज़ी इनकसारी है, अखलाक है, तवाज़ो है, मज़ा ते तां है ना कि बंदा माड़े बंदे दी गल सुने ते पूरे अदब दे नाल सुने, उन्होंने भी इंसान समझे बंदा। कम अज कम उन्होंने यही समझे इंसान है, इन्हें नबी पाक दा अल्लाह पाक दा कलमा पढ़िया है। जेदे अंदर तौहीद नहीं, झुकाओ नहीं, ਉਹਦਾ मामला भी बड़ा खतरे अंदर है। आओ हुण मैं नमाज का तरीका बयान करा। एक तमहीदी तौर पर गल सुन लो बई। आमिना दे दुर्रे यतीम इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिहड़ी नमाज साडे तक पहुंची है ना, वो 2 तरह दीयां रवायात ने। कुछ रवायात जिहड़ियां ने वो ज़ईफ ने, ज़ईफ दा माना है कमज़ोर ने, गैर साबित ने। ਉਹਦੇ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਰਾਵੀ ਨੇ ਨਾ, ਉਹ ਮਜ਼ਬੂਤ ਨਹੀਂ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ 2 ਬੰਦੇ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਗੱਲ ਦੱਸਦੇ ਨੇ ਕਿ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਕੱਲ ਘੰਟਾ ਘਰ ਬਾਜ਼ਾਰ ਭਵਾਨਾ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਬਾਰਿਸ਼ ਹੋਈ। 2 ਬੰਦਿਆਂ ਨੇ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਦੱਸਿਆ। ਹੁਣ ਜਦੋਂ 2 ਬੰਦੇ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਦੱਸਣਗੇ, ਇਮਾਨਦਾਰ ਨਾਲ ਦੱਸੋ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਹ ਮੈਂ ਵੇਖਾਂਗਾ ਕਿ ਨਹੀਂ ਵੇਖਾਂਗੇ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ 'ਚੋਂ ਦਿਆਨਤਦਾਰ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜਾ ਹੈ, ਇਹਨਾਂ 'ਚੋਂ ਸੱਚਾ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜਾ ਹੈ, इन्हां चों नमाजी बंदा ज्यादा किहड़ा है, संजीदा बंदा ज्यादा किहड़ा है। इस तरह रवायात के अंदर इन्हां चीज़ों की परख हुंदी है। मैं मेरे प्यारे भाईओ गल सुन लो ध्यान नाल, जिस तक सीढ़ी जाए ना मैनू भाबियां बख्शवाना है, ना मैनू दियोबंदियां बख्शवाना है, ना मैनू बरेलवियां भाइयां बख्शवाना है, ते ना किसी शीए ने मेरे नेड़े आना है। मैं अपना हिसाब अपनी कबर च आप अल्लाह नूं देना है। किसी बंदे नूं, किसी फिरके नूं, किसी जमात नूं ना कोई खुश करन दी आरज़ू है ते ना ही अल्लाह पाक ने ऐसी कोई मुहताजगी रखी है। मैं इंशाअल्लाह बावजू मिंबर ते खड़ा पूरे यकीन दे नाल कि अगर मैं मिंबर ते खड़ा होके कोई बददयानती करना ते मेरा पाँव जहन्नम की तरफ है, और अगर मैं हक बयान करांगा
इंशाअल्लाह मेरा सज्जा पाँव अल्लाह दी जन्नत दी तरफ है। मैं तुहाडे सामने कोशिश करना कि नमाज दा तरीका, नबी पाक और नमाज दा फलसफा रूह वो भी विच इंशाअल्लाह मैं जिक्र करांगा। उन रिवायात चो बयान करा, उन हदीसां चो बयान करा जेड़ियां ज़ईफ कमज़ोर रवायतां दी बनिस्बत ज़्यादा सही ने, या जिस मसले ते सब नालों ज़्यादा एहतियात वाली, सेहत वाली अच्छी रवायत है, ज़्यादा बेहतर रवायत है, इंशाअल्लाह वो मैं तुहाडे सामने बयान करांगा। आओ हाँ अल्लाह पाक दी तौफीक दे नाल नमाज दा तरीका ते मकसद ये मैं तुहाडे सामने बयान करा। ये तो तुहानू पता ही है कि नमाज वास्ते वजू करना है, वजू भी सुन्नत के मुताबिक करना है, ते जिथे नमाज पढ़नी जगह भी, ये तो गल्लां तुहानू दस्सण दी लोड़ नहीं। नमाज वास्ते किबला रुख होना भी जरूरी है, जान बुझ के जेड़ा बंदा किबला रुख ना होवे ओदी नमाज नहीं। इस तरह यह भी तुहानू पता है कि वक्त होवे ते हुण वेखो ना, जोर दी बंदे ने नमाज पढ़नी है तो 10:30 बजे ही पढ़ ले हो जाएगी। 10:30 बजे जोर नहीं ना होंदी, जोर दी नमाज उदों ही होनी है जदों जवाल होना है, जोर दा टाइम होना, यानी वजू, जगह दा पाक होना, किबला रुख होना, नमाज दा वक्त होना, ये बुनियादी गल्लां ने। ते जदों माशाअल्लाह तुसीं वजू करके किबला रुहा के खड़े होना है ना, उदों फिर किस अंदाज दे नाल तुसीं रब रब करनी है। आओ मैं अल्लाह पाक दी तौफीक दे नाल तुहाडे सामने तरीका बयान करा। कुरान पाक अंदर अल्लाह पाक ने की फरमाया है, सुनिए जरा अल्लाह दी पाक कलाम। सूरह अनाम अंदर अल्लाह पाक ने इरशाद फरमाया, अल्लाह फरमा रहे ने, ए मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दियो, सुनो लोगो, अल्लाह पाक ने फरमाया व अन अकीमुस्सलाता वत्तकू, और लोगो नमाज कायम करो, नमाज कायम करो ते अल्लाह पाक दा तकवा इख्तियार करो। व हुवल्लज़ी इलैहि तुहशरून। एक वक्त आने वाला है तुहानू अल्लाह दी बारगाह च जमा किया जाना है, ते आ जेड़े क़याम करदे जे, रकू करदे जे, सजदे करदे जे, ये तुहाडे ही काम आने ने जदों तुसीं अल्लाह दी बारगाह च खलोना है। अल्लाहु अकबर कह के क़याम करने वाले हो, ध्यान मेरे वाले ही नवाजी हो, 2 क़याम ही करने ने। अल्लाह वालियां ने लिखिया है, रब दे वलियां ने लिखिया है, 2 क़याम ने। जिस बंदे दा पहला क़याम ठीक हो गया, ओदा दूजा क़याम ही ठीक हो। क़याम दा माना है खड़ा होना, 2 जगह ते बंदा खड़ा होएगा। जेदा पहला क़याम ठीक है ओदा दूजा भी ठीक है। पुछया जी पहला क़याम केड़ा है ते दूजा क़याम केड़ा है? अल्लाह वालियां ने लिखिया है, पहला क़याम नमाज दी हालत दे अंदर, दुनिया अंदर बंदा अपने अल्लाह दे सामने करदा है। पहला क़याम जेड़ा है एक अल्लाह पाक दे सामने नमाज दी हालत अंदर है, ते दूजा क़याम जेड़ा है क़यामत वाले दिन अल्लाह दे सामने हिसाब दी हालत अंदर है। ते जेड़ा नमाज दा क़याम बेहतर कर गया, अल्लाह उन्होंने हिसाब वाले क़याम अंदर कामयाब कर देंगे। जेदा नमाज वाला क़याम अल्लाह नू पसंद आ गया, हिसाब वाले क़याम अंदर अल्लाह नू पास करेगा। फरमाया व अन अकीमुस्सलाता वत्तकू, और नमाज़ां कायम करो, अल्लाह दा तकवा इख्तियार करो। व हुवल्लज़ी इलैहि तुहशरून, अल्लाह पाक दी बारगाह तुहानू पेश किया जाएगा। हज़रात जी वकार आइए, सब नालों पहली गल वे, तुसी माशाअल्लाह असर दी नमाज पढ़ने वास्ते मस्जिद अंदर आ रहे हो, सब नालों पहली गल वे कि नमाज वास्ते नीयत करनी चाहिए। बगैर नीयत तो कोई नमाज नहीं जे, बगैर नीयत तो अल्लाह कोई अमल कबूल नहीं जे करदा। इन्नमल अअमालु बिन्नियात, जिन्ने भी अमल कर दियो बेस ते बुनियाद इन्हां दी नीयत है, हर नमाज वास्ते नीयत है। लेकिन एक मसला जरा ध्यान नाल सुन लो, ये जिहड़ी नमाज वास्ते नीयत है, ये जुबान चों बोल के नहीं करनी। जुबान चों बोल के नीयत सिर्फ उमरे दी करी दी है, हज दी करी दी, अल्लाहुम्मा लब्बैक उमरतन, ये नबी अलैहिस्सलाम ने जुबान चों बोल के नीयत दसी है, लिहाजा असीं उस मौके ते नीयत करनी है ते जुबान चों। अच्छा ईमानदार ना तुसीं मैनूं दस्सिओ, आ जिहड़े भाई पंजाबी च नीयत करते हैं, उर्दू च नीयत करते हैं, ये नमाज पंजाबी उर्दू च है कि अरबी च? अच्छा सारी नमाज अरबी च है ते नीयत पंजाबी च। यार गल सुनो, सियाणे बैठे हो, भावें कोई अहले हदीस है, भावें कोई देवबंदी है, भावें कोई बरेलवी है, भावें कोई अहले तशय्यो है, मेरी मस्जिद के अंदर जेड़ा भी मेरी बात सुन रहा है, मैं रब दा वास्ता दे के कहना, तअस्सुब दी ऐनक उतार और इन्हां मौलवियां दे चुंगल चो बाहर निकल के मेरी
نماز جیڑی ہے عربی اندر ہے تے جے نیت بول کے کرنی ہوندی نبی پاک نے دسی ہوندی ابو بکر نے کیتی ہوندی حسن حسین نے کیتی ہوندی صحابہ نے کیتی ہوندی تے نیت دے کلمات عربی چ ہوندے کہ پنجابی اردو چ ہوندے لہذا پتہ ہے چلیا کہ بول کے جڑی اردو پنجابی والی نیت شروع ہو گئی ہے ادا دین نہ کوئی تعلق میں انشاءاللہ وضاحت بھی کردا چاہواں گا اگوں گل سمجھنا ہوتے غور کرنا تہاڈا کام ہے ویسے ابن الحمام اور شامی اور دیگر بہت بڑے احناف ائمہ انہوں نے بھی لکھیا ہے کہ جڑا بول کے نیت کردا ہے بدعت کردا ہے بدعت دا معنی ہے نواں کم کردا ہے یہ دل دے ارادے دا نہ ہے ہن تسی ایماندار نہ دسو جیو تسی جمعہ پڑھن واسطے مسیتے آونڈے سو تہاڈی نیت کی سی کہ جمعہ دی نماز پڑھن چلے ہیں خطبہ سنن چلے ہیں کہ تہاڈی نیت ہے اسی مغرب واسطے چلے ہیں وہ دل دے ارادے دا نام ہے دعا کرو اللہ پاک سانو اپنے دل دے ارادے پاک تو پاک کرن دی توفیق عطا فرمائے فرمایا وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوا لوگوں نمازاں قائم کرو اللہ دا تقوی اختیار کرو وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ اس اللہ پاک دی بارگاہ اندر تانوں جمع کیتا جائے گا حضرات زیوکار سب نالوں پہلی گل نیت تے نیت تو بعد پھر میرے پیارے بھائی کہنا ہے اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم پڑھن دے نال نماز نہیں شروع کرنی سبحان اللہ نال نماز نہیں شروع کرنی ہن ایک بندہ ہاتھ چوک کے کہے لا الہ الا اللہ تے ہاتھ بن لوے نماز اودی ہو جائے گی بس اے گل سمجھو کہ جتھے نبی علیہ السلام نے جو دسیا اسی اوتھے وہی پڑھنا ہے اسی نبی علیہ السلام دے پابند ہاں جی اسی سرکار پاک دے پیچھے چلنا ہے شاید نالوں میٹھے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر کہنا ہے تے ہاتھ چکن دے دو طریقے نے ایک طریقہ ہے کندھیاں دے برابر انگلاں انج نہیں کرنیاں اے انگلاں بند نہیں کرنیاں اپنی حالت تے کشادہ رہن جنج ہیں نے ماشاءاللہ انج انگلاں کھلیاں رہن جویں کہ ماشاءاللہ نے یا کندھیاں دے برابر چک لو یا کناں دی لو دے برابر چک لو آ جڑا پھڑنا نا کن پھڑن دا طریقہ مینوں کسے حدیث چوں ملیا یہ بھی طریقہ کسے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عمل چ نہیں جے کئی راگ آ کے اس طرح آ کے کن پھڑنے نہیں یا حذوہ من کے بھائی یا اپنے موڈیاں دے برابر کندھیاں دے برابر یا کناں دی لو دے برابر اس طرح کہہ کے اللہ اکبر کہہ کے ہاتھ چوکے ہن ہاتھ بنن دا طریقہ بھی نبی علیہ السلام دے کولوں تین طریقے نے ہاتھ کیویں بننا ہے ایک طریقہ تے وے ہاتھ تے ہاتھ آ جائے دوجا طریقہ ہے وے گھٹ تے ہاتھ آ جائے اور تیسرا طریقہ ہے وے انج بازو تے ہاتھ آ جائے یہ تینے طریقے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں صحیح حدیثاں موجود نے جڑا بندہ ہاتھ تے ہاتھ رکھدا ہے سونے پیغمبر دے طریقے دے مطابق نماز پڑھ رہا ہے جڑا بندہ انج گھٹ تے ہاتھ رکھدا ہے وہ بھی نبی پاک دے طریقے دے نماز پڑھ رہا ہے تے جڑا بندہ انج بازو تے ہاتھ رکھدا ہے یہ بھی روایت صحیح البخاری دے اندر ہے تے نبی علیہ السلام نے فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز اس طرح پڑھو جویں نماز مینوں پڑھدیاں ویکھیا ہے ہاتھ بنن دے تین طریقے حدیث آئے نے میں دس دیتے نے ہن اگلا مسئلہ ہے کہ ہاتھ بننے کیڑی جگہ دے نے کئی مسلمان چھڈ دے نے بالکل انج پڑھ دے نے میں ماشاءاللہ چند دن پہلے مسقط گیا سلالہ گیا اوتھے عبازی جڑے نے وہ اللہ اکبر کہہ کے کھڑے ہو کے وہ ہاتھ بھی نہیں چوک دے جی اللہ اکبر عبازی مالکی کئی لوگ بالکل اس طرح کھڑے ہوندے نے اہل تشیع نہیں نہ بندے ہاتھ میں تو کدی ویکھیا نہیں اہل تشیع یہ ہاتھ نہیں بنتے ایک طریقہ یہ بھی چلتا ہے دوجا طریقہ ہے ناف دے تھلے تحت السرہ ناف دے تھلے ایک طریقہ ہے فوق السرہ ناف دے اوپر اور ایک طریقہ ہے سینے دے اوپر علی صدر ہی میں باوضو اللہ پاک نو گواہ بنا کے کہنا ہوں مسلمانوں اللہ دی قسم چو کے کہنا ہوں مسلمانوں میں نہ ساریاں دلیلاں تے غور کیتا ہے جڑے ہاتھ چھڑ کے پڑھ دے نے میں انہاں دیاں دلیلاں بھی ویکھیاں نے جڑے ناف تو تھلے بن دے نے انہاں دیاں حدیثاں بھی ویکھیاں نے جڑے ناف تو اتے بن دے نے انہاں دیاں روایتاں بھی ابو داؤد اندر ویکھیاں نے تے آ جڑا سینے تے ہاتھ بنن والا طریقہ ہے لوگوں نبی پاک دے پیارے صحابی حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ دی سب نالوں زیادہ بہتر روایت ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے کھبے ہاتھ تے اپنا سجا ہاتھ رکھیا ہے اپنے کھبے بازو تے سجا بازو رکھیا ہے وعلی صدرہ تے نبی علیہ السلام نے اپنے سینہ پاک تے رکھیا ہے یہ وائل بن حجر دی روایت بھی ہے ایک روایت حضرت طاؤس تو بھی ہے
وہ مرسل روایت ہے. مرسل ساڈے ہاں حجت نہیں, لیکن ایک خاص جماعت ہے وہ ہاں مرسل بھی حجت ہے. تیسری روایت حضرت حلب دی ہے, نیموی حنفی اثار السنن دے اندر انہوں نے اس روایت نو بھی حسن آکھیا ہے. تے سب نالوں بہتر طریقہ جڑا نا فطرت دے مطابق بھی سمجھ آوندا ہے. ویسے مینوں ایک ایماندار نہ گل دسو, ماشاءاللہ جڑا بندہ بہت زیادہ موٹا ہوئے وہ ناف دے تھلے ہاتھ بن سکدا ہے؟ ساڈے نبی پاک دے. اچھا میں تہاڈے کو کسے کو معافی منگنی ہے, ادھر ویکھو, تے میں اس طرح ہی کہاں گا نا بھا جی مینوں ہاتھ کتنے رکھاں گا, ایتھے کہ ایتھے رکھاں گا. انہیں کہنا مولوی مذاق کرن ڈیا کہ ہاتھ بنن ڈیا. عقلی طور تے بھی سمجھو, میں پیغمبر دیاں حدیثاں بھی دس رہا. باقی ہر بندے دا اپنا عمل ہے. اسی کسے تے کوئی فتویٰ نہیں لگاندے, اسی کسے نو کچھ نہیں کہندے. میں بس اپنی ذمہ داری نبھانی چاہنا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہاتھ بنن دے 3 طریقے تو دس دیتے نے. بازو تے ہاتھ تے ہاتھ آ جائے, انج گٹ تے آ جائے, پورے بازو تے آ جائے. جگہ کیڑی ہے یہ بھی تواڈے سامنے میں دسیا. جڑے 3 طریقے نے نا, چھٹن والا طریقہ, تحت سرہ تے فوق سرہ, یہ روایتاں سخت درجے دیاں ضعیف نے. جگہ دے حوالے دے نال سب نالوں جڑی بہتر روایت ہے فطرت دے بھی مطابق ہے تے عقل دے. اچھا جڑے ساڈے بعض بھائی ناف تو تھلے بنتے ہیں, انہاں دیاں ماما بھੈਣਾਂ دھیاں ہاتھ کتنے بندیاں نے؟ وہ کیڑی حدیث ہے؟ اے ذہن چ رکھیو گل. جیڑی وہ حدیث پڑھن نا کہ عورتاں سینے تے بندیاں نے, اس حدیث مرد بھی شامل نے. کوئی الگ الگ نبی پاک نے طریقہ دسیا؟ فرمایا وَأَنْ أَقِيمُوا الضِّيَ وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوا وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ. اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام نے دسیا ہے. پھر میرے پیاریو بھائیو, جڑیاں تسی نمازاں پڑھ دیو, کوئی رضا بادوں چل کے آیا ہے, کوئی غلام آبادوں چل کے آیا ہے, کوئی سمندری روڈ تو چل کے آیا ہے, کوئی کسے شہر چوں آیا ہے, کسے شہر چوں آیا ہے. اوے اللہ دیو بندیو, کوئی امیر آیا ہے, کوئی غریب آیا ہے, کوئی کالا آیا ہے, کوئی گورا آیا ہے. اللہ دیو بندیو جدوں مسیتے آ جاؤ, جدوں صف بنائی دیئے, اللہ دی قسمیں پھر انچ انچ دا فاصلہ نہیں چھڑی دا. وہ جو منہ چک کے اپنی اپنی پڑھنی ہاتھ ہے چھڑ کے فاصلہ ایک ایک گٹھ دا چپے دا فاصلہ چھڑ کے کھلونا سی تے مسیتے کی لینا ہے؟ اللہ جاندا جے بڑا دل دکھ دا. میں الحمدللہ چھوٹا جا طالب علم, میں ہدایہ شریف, قدوری شریف, فقہ حنفی دیاں معتبر کتاباں کئی دفعہ بچیاں نو پڑھا چکے ہیں. اللہ دی عزت دی قسم میں کسے فقہ دی کتاب اندر بھی نہیں پڑھیا کہ جدوں صف بناونی ہے تے ایک ایک انچ دے فاصلے تے کھلونا ہے. انہاں دی کتاباں وچ بھی لکھیا ہے پیراں نال پیر جوڑو. اللہ دے نبی پاک نے فرمایا پیراں نال پیر جوڑنا تہاڈا کام ہے, تہاڈے دلاں نو جوڑ دینا رب العالمین دا کام ہے. جے پیراں نال پیر نہیں جوڑو گے, میریاں اکھاں چانسو نے. میں کوئی جھگڑے والی گل کدی نہیں کیتی تے نہ میں کرنا. سانو نبی پاک دی بد دعا لگ گئی ہے. نبی پاک نے فرمایا او نمازیو, جے پیراں نال مسیتے آ کے پیر نہیں جوڑو گے, اللہ تواڈے دلاں نو ٹیڑھا کر دے گا, دلاں 'چ نفرتاں پیدا کر دے گا. ویکھ لو کنیاں نفرتاں نے نمازیاں دے نال, کڈیاں ضداں نے. یار انج صفاں بناؤ جویں فرشتے بناؤ دے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے کوڑے مار دے, نبی علیہ السلام چل دے, صفاں سدھیاں سونیاں کریا کرو. لیکن اللہ نہ کرے اگر تسی کسے بھائی نہ کھلوتے ہو, اودے نال تسی ایک واری پیر ملایا, دوجی واری ملایا, او نہیں تواڈے نال ملیا تے ساری نماز اسے چکر 'چ نہ لگے رہو. ایک واری کوشش کرو, 2 واری کرو. انہاں سچی گل آ, او پیر لاوندا رہیا انہوں بالکل دیوار 'چ ہی لے گیا. یہ بھی ہٹ درمی نہ کریا کرو. دروازہ کھڑکائی دا وا, دروازہ توڑی دا نہیں سمجھے. دستخط دئی دی ہے, دروازہ بنی دا نہیں, دروگا نہیں کسے دے بنی دا. وہ تو اپنا مزاج ہے, ٹھیک ہے. لیکن میرے پیارے بھائیو, یہ بندے دی آکڑ نہیں ٹوٹ دی. ہن ویکھو نا, ارباں پتی مسیتے آیا ہے, اچے قد دا چٹے رنگ دا مالدار مسیتے آیا ہے, تے نال کوئی میرے جا مزدور دیہڑی دار کمی بھی کھڑا ہے. اسلام میں تیری عظمت قربان جاواں, تو انہاں دوواں نو ایک صاف اندر برابر کر دیتا ہے, ایک صاف اندر برابر کر دیتا ہے. اور لوگوں ہاتھ جوڑ کے انا نماز دے مسئلے کو لڑن والے سن, یہ کوئی اشتہاراں بازی والے مسئلے سن, یہ کوئی مناظرے کرنے والے مسئلے سن. نماز دے نام تے کیڑا دجل نہیں ہو رہا, کیڑا فریب نہیں ہو رہا, کیڑا جھگڑا نہیں ہو رہا, کیڑے مناظرے نہیں ہو رہے.
فرمایا وا ان اقیم الصلاۃ واتقو، نمازاں قائم کرو تے لڑو نہیں، اللہ دا تقوی اختیار کرو، واہو والذی الیہ تحشرون۔ اللہ پاک دی بارگاہ اندر تسی جانا ہے، اللہ اکبر کہہ کے تے پھر کہنا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ۔ اللہ جی تسی پاک ہو، تہاڈی ذات بھی پاک ہے، تہاڈی بات بھی پاک ہے تے تہاڈا فیصلہ بھی۔ آئے ہائے ہائے آئے ہائے، توجہ بھئی میں ہن ترجمہ کر لگا۔ بندے نے آکھیا اللہ اکبر، ہاتھ چکے نے کندھے دے برابر یا لوواں دے برابر، ہینڈز اپ، رفع الیدین نو کی آندے نے؟ فوجی جدوں کسے مجرم نو پھڑدا ہے تے سب تو پہلے کہندا ہینڈز اپ، تے جے مجرم ہاتھ چک لوے تے فوجی اودے تے فائر کردا تے بندہ بھی اللہ پاک دے سامنے آ کے ہینڈز اپ ہوندا تے آندا اللہ اکبر۔ اللہ گندا غلام آ گیا ہی، گناہگار آ گیا ہی، بھگوڑا آ گیا ہی، اللہ زمانے پر دا خطا کار آ گیا ہی، ہینڈز اپ ہو گیا اللہ اکبر۔ کی مانا اللہ وڈی ذات تہاڈی ہے، میرے پلے کچھ نہیں، میں تے بڑا بے کرتوتا ہاں، میں بڑا ہی نیواں ہاں۔ ایک بندے نو کسی نے پوچھیا یار تو ماشاءاللہ بڑا اچھا ہو گیا ہے، اچھے دا مطلب ہے عزت بھی تینوں مل گئی ہے، مال بھی مل گیا، سکون بھی مل گیا ہے، تے ماشاءاللہ بڑا ہی اچھا ہو گیا ہے۔ کہنے لگا یارو جدن دا دلوں اپنے رب اگے نیواں ہو گیا، اللہ نے مینوں اچھیاں کر دیتا ہے۔ اللہ پیسہ دوے، ویزا دوے، اللہ تانوں چودرہ دوے، تے اللہ کے بڑے نہ بنیا کرو، اللہ کے نیویں دے نیویں ہی رہا کرو۔ اللہ اکبر، اللہ بھگوڑا غلام آ گیا ہے، اللہ تیرا فیصلہ بھی پاک، تیری ذات بھی پاک، تیری بات بھی پاک، وابے حمدے کا۔ اللہ جڑے حال چ رکھے آئی، نہیں نہ صحت دیتی، نہیں نہ پت دیتا، نہیں نہ دکان دیتی، نہیں نہ مال دیتا، اللہ پھر بھی میں تیرے گلے نہیں کردا۔ سبحانک اللہم و بحمدک، اللہ میں تیری پاکی بھی بیان کرنا تے میں تیریاں تعریفاں بھی کرنا وا۔ اللہ تیرا نام برکت والا ہے، تیری بزرگی بڑی بلندوں والا ہے، ولا الہ غیرو کا، تے تیرے سوا کوئی عبادت دے لائق۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، شیطان مردوچو اللہ میں تیری پناہ اندر ہونا۔ اللہ یہ بڑا ہی لانتی ہے، میرے کو بڑے کچھ معاملے غلط کروا لیندا ہے، اللہ میں اے دے شر تو مردود دے شر تو تیری پناہ اندر ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ میں تیرے نام تو شروع کرنا، تو بہت زیادہ رحم کرنے والا ہے تے ہمیشہ رحم کرنے والا ہے۔ الحمدللہ رب العالمین، تعریف تے اس رب دیئے جڑا سارے جہاناں نو پالن والا ہے۔ ساڈے کو حضرت ایک ٹبر نہیں سنبھالیا جاندا، 5 مرلے دا مکان کنٹرول نہیں ہوندا۔ تعریف تے او دے اس رب دیئے جڑا 14 طبق کنٹرول کر رہا ہے۔ رب العالمین تعریف تیری ہے۔ الرحمن الرحیم، بہت زیادہ اللہ رحم کرنا ہے تے ہمیشہ رحم کرنا ہے۔ مالک یوم الدین، قیامت دے دن دا اللہ تو مالک ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، اسی خاص تیرے کولوں ہی مدد منگنے ہاں تے اللہ اسی تیری عبادت کرنے ہاں۔ اہدنا الصراط المستقیم، اللہ سانو سدھے رستے دے ثابت قدم کر دے، سدھے رستے دے ساڈی رہنمائی کر دے۔ صراط الذین انعمت علیہم، انہاں دا راہ وکھا دے کہ جنہاں تے تیرا انعام آیا ہے، جنہاں تے تیریاں رحمتاں آئیاں نے، جڑے منعم لے لوگ نے۔ غیر المغضوب علیہم ولا الضالین، اونا دی راہ تے نہ چلائیں جنہ تے تیرا غضب ڈگا تے جڑے گمراہ ہوئے نے۔ اوے لوگو آ جڑی سورہ فاتحہ جے اے دے 5 طرح دی اللہ دی توحید جے۔ الحمدللہ رب العالمین چ توحید ربوبیت جے، الرحمن الرحیم چ توحید اسماء و صفات جے، مالک یوم الدین دے اندر توحید عدل و اختیار جے، ایاک نعبد دے اندر توحید عبادت جے، ایاک نستعین دے اندر توحید دعا جے۔ اے توحید نال سورہ
سورہ فاتحہ پڑھی پئی جے اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم. اس تو بعد بندہ سورۃ قل هو اللہ پڑھدا ہے, سورہ فلق پڑھدا ہے, سورہ ناس پڑھدا ہے, تے ہن بندہ رکوع جان لگا ہے. توجہ, ہن بندہ رکوع جان لگا ہے تے رکوع جان تو پہلے کہندا ہے اللہ اکبر. اللہ میں فاتحہ پڑھ لئیے, قل هو اللہ پڑھ لئیے, اللہ اکبر. اللہ تو بڑا وڈا ہے, اجے بھی تیری وڈیائی دا حق ادا نہیں ہویا. ہاتھ کھڑے نہیں میں گناہگار دے, ہاتھ کھڑے نہیں میں مجرم تے پاپی دے. اے ویلو اب بے بسی دی انتہا ہے تے اسی جناب عدم رفع الیدین تے رفع الیدین لڑ کے اللہ جاندا فرقہ وریت دیکھو کنا گلاں تے بنیاد پہ گئی ہے. اے نماز دی روح ہے, بندہ آندا ہے اللہ تیری بڑائی دا اللہ اکبر. پھر بندہ اپنے کندیاں یا اپنے کناں دے برابر کر کے رکوع دے اندر چلا جاندا ہے. تے جدوں بندہ رکوع وچ جھکدا ہے تے اپنی زبان چوں آندا ہے سبحان ربی العظیم, سبحان ربی العظیم. پاک ہے میرا داتا. ربی دا معنی کی میرا بولیا جنا میرا چپ دین جو جویں تہاڈا لاہور والا داتا ہے. ہسن والی گل نہیں, پھر دل روندا ہے نا, تسی ہسدے ہو میں رونا, آئی میرا تہاڈا فرق ہے. سبحان ربی العظیم, پاک ہے میرا داتا جڑا عظمتاں دا مالک ہے. اللہ دیاں عظمتاں دا بیان کردا ہے, ٹھاں ہویا تے اللہ دیاں عظمتاں مندا ہے. سبحان ربی العظیم, سبحان ربی. کنا نشہ یار اس جملے دے اندر, پتہ نہیں رکوع جو سر چکن نو تیرا کیویں دل کردا ہے. رات نو اٹھیا ہوے, تہجد دا ٹائم ہوے, اشراق پڑھدا ہوے تے زبان تے ہوے, پتہ بھی ہوے رحمت سامنے میں, رب نال گلاں ہو رہیاں نے, تے پھر سبحان ربی العظیم. نبی پاک دو تین گھنٹے دا نبی علیہ السلام رکوع کردے سن تے نبی پاک علیہ السلام رکوع اندر سبحان ربی العظیم پڑھ دے سن. اچھا ایک گل میں ذرا تہاڈے نال کرنی ہے, آ جڑی سورۃ الفاتحہ ہے نا, یہ دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں تہانوں صرف میں 3 حدیثاں سنا دینا. ایک بخاری چوں, ایک مسلم چوں, ایک ابو داؤد دارقطنی تے بہقی چوں. پہلی حدیث نبی پاک دی ہے کہ لا صلاۃ الا بفاتحۃ الکتاب, کہ بغیر فاتحہ تو اللہ پاک کوئی نماز قبول کردا. او نماز امام دی ہوے, مقتدی دی ہوے, وتر ہوے, سنت ہوے, نفل ہوے, جنازہ ہوے, بندہ کلا ہوے, امام دے پیچھے ہوے, خود امام ہوے, جے سورہ فاتحہ نہیں تے نماز. اچھا نبی پاک دے صحابی جنہاں نے بیان کی تھی نا روایت بخاری دی, او نے حضرت عبادہ بن صامت. حضرت عبادہ بن صامت جدو امام دے پیچھے نماز پڑھ دے سن تے سورہ فاتحہ بھی پڑھ دے سن. ہن دسو اس گل وچ کوئی شبہ رہ جاندا ہے؟ دوجی حدیث سے غور کریو, صحیح مسلم اندر نبی پاک فرماندے نے من صلی صلاۃ لم یقرأ فیہا بام القرآن فہی خداج فہی خداج فہی خداج. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, حضرت ابو بیان کردے نے, جیڑا بندہ نماز پڑھدا ہے تے سورہ فاتحہ نہیں پڑھدا, او دی نماز جیڑی ہے ناقص ہے, ناقص ہے, ناقص ہے, غیر تمام, او دی نماز مکمل. خداج اس اونٹنی دے بچے نو کہندے نے جیڑا 9 مہینے تو پہلے یعنی اصل مدت تو پہلے جیڑا بچہ ناقص پیدا ہوئے نا انہوں خداج آندے نے. تو جو نا گل سنیو, حضرت ابو ہریرہ نے حدیث بیان کی تھی, ایک تابعی نے ابو صاحب رحمت اللہ علیہ, وہ کہنے لگے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ انا اکون احیانا اکون ورال امام, کدی کدی اس امام دے پیچھے کھلوتے ہونے ہیں تے ادوں کی کرنا ہے. فغمز ذراعی, حضرت ابو ہریرہ نے انجو دا بازو دبایا, فغمز ذراعی, بازو دبایا تے کہنے لگے اقرا بہا فی نفسے کا یا فارشی و فی نفسے کا. حضرت ابو ہریرہ امام المحدثین نبی پاک دے صحابی آندے نے, ابو صاحب امام دے پیچھے ہوویں تے آہستہ آواز دے نال سورہ فاتحہ پڑھیا کر. لو جی, قرآن تو بعد بخاری شریف ہے تے بخاری تو بعد صحیح مسلم ہے, تیسرا درجہ مسلمانہ دی کیڑی کتاب دا ہے؟ اے صحیح مسلم دی میں حدیث پڑھی ہے. جن متقدمین متاخرین کبار محدثین احناف گزرے نے, کسی نے اس روایت نو ضعیف نہیں آکھیا. اور اگے نبی پاک نے فرمایا, حضرت ابو ہریرہ فرمان لگے کیوں, وجہ دی کی ہے؟ اللہ پاک فرماندے نے میں نماز نو تقسیم کر لیا ہے, میں نماز نو تقسیم کر لیا ہے. میرا بندہ آندہ ہے الحمدللہ رب العالمین, تے اللہ فرماندے نے حمدانی عبدی. فجر دی نماز نبی پاک نے پڑھائی صلی اللہ علیہ وسلم, فجر دی نماز تے نبی علیہ السلام تے قرات تھوڑی جی مشکل ہو گئی,
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلام پھیر کے آخیا میرے پیچھے پڑھن ڈیا سو؟ ہاں اللہ دے نبی پڑھن ڈیا سا۔ آپ نے فرمایا میرے پیچھے سورہ فاتحہ تو علاوہ قرآن پاک دی قرات نہ کریا کرو۔ اچھی امام پڑھ رہا ہوئے تو صرف سورہ فاتحہ۔ میرے پیارے بھائیو سورہ فاتحہ نماز ہے، اگر سورہ فاتحہ نہیں تے نماز وہ جیب وچ پتی نہیں تے چاہ جو کچھ مرضی کر دے جاؤ۔ ہن بندہ ویکھو نا کسی نے گوشت بنانا ہوئے تڑکا چھڑکا سارا لا لوے، مٹن پائے نہ تے گوشت پائے نہ تے مٹن تیار ہو جائے گا۔ اور میرے بھائیو سورۃ الفاتحہ استغفر اللہ استغفر اللہ ممبر تے کھلوتا کئی لکھ دے نے کہ سورہ فاتحہ پڑھنی یہ حرام ہے، کوئی کہندا نماز باطل ہو جاندی ہے۔ ایک دی کتاب جو میں پڑھ کے اللہ جاندا پریشان ہو گیا، انہیں کہا جڑا سورہ فاتحہ پڑھدا ہے او دے منہ چ پتھر پاؤ تے اگ پاؤ۔ یار کرن والیاں گلاں نے کیڑے پاسے اسی ٹر گئے؟ وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوا، نماز پڑھو دے اللہ کو ڈرو۔ قیام کرنا ہے، فاتحہ پڑھنی ہے، پھر رفع الدین کرنا ہے، اینج کھلون لگیا بھی کرنا ہے، رکوع جان لگیا بھی کرنا ہے، رکوع تو اٹھن لگیا بھی کرنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں حدیث دی ہر کتاب اندر ہے۔ بلکہ توجہ فرمانا نبی علیہ السلام دے صحابی حضرت ابو بکر صدیق بھی رفع الدین کر دے، رکوع جان لگے، رکوع تو اٹھن لگے، حضرت عمر بھی کر دے، سیدنا علی بھی کر دے، حضرت عبداللہ بن عباس بھی کر دے، عبداللہ بن عمر بھی کر دے، عبداللہ بن زبیر بھی کر دے، حضرت انس بن مالک نبی پاک دی 9 سال 10 سال خدمت کی تھی وہ بھی رفع الدین کر دے، حضرت ابو موسیٰ اشعری بھی کر دے، مالک بن حویرث بھی کر دے، حضرت سعید بن جبیر فرماندے نے رفع الدین تے نماز دی زینت بندہ اللہ دے سامنے عاجزی کردا ہے۔ وَكَانَ أَصْحَابُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم يَرْفَعُونَ أَيْدِيَهُمْ، نبی پاک دے صحابہ بھی رفع الدین کر دے۔ امام بخاری نے ایک کتاب لکھی ہے صحیح البخاری، ایک کتاب لکھی ہے امام بخاری نے جز رفع الدین، او دے امام صاحب نے لکھیا ہے کہ لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدی، نبی پاک دے کسے صحابی تو ہی ثابت نہیں کہ وہ رفع الدین نہ کردہ ہوئے، نبی پاک دے سارے صحابی پیغمبر دی سنت دے مطابق رفع الدین کر دے رہنے۔ اگر کسی نے نہیں کرنا ادھر ویکھو وہ مذاق نہ کرے کہ مکھیاں مار دے جے اینج کر دیو آ کی کر دیو اے کہ نہ اے جھٹکے مارنا تے کہنا مکھیاں مار دیو، یار اس طرح دے کام ادب دے دائرے چ رہو۔ میں ویکھو طریقہ سنا رہے ہیں کتنے اخلاق ادب نہ دس رہے ہیں، ادب چ رہو، دائرے چ رہو، آپس کے اندر انسانیت دا رشتہ اسلام دا رشتہ قائم رکھو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قیام دسیا، رکوع دسیا، تے رکوع تو اٹھ کے امام نے بھی کہنا ہے تے مقتدی نے بھی کہنا ہے، امام نے کہنا ہے سمیع اللہ لمن، تے مقتدی نے بھی کہنا ہے سمیع اللہ لمن۔ یہ دا معنی پتہ کی ہے؟ سن لیا اللہ نے اس کی بات کو، جس نے اس کو پکارا ہے، جس نے اس کی تعریف کی ہے، سمیع اللہ لمن حمیدہ۔ تے آج کل کی آندے نے لوگ کہ ساڈیاں تے اللہ سنتا ہی نہیں، تے نماز کی آندا ہے سمیع اللہ لمن۔ اچھا جیڑا حی قیوم ہے وہ سنتا ہی نہیں، تے جیڑا ہزاراں کلومیٹر قبر دے تھلے بھی وہ ہر ویلے سنتا ہے۔ مالکم لا ترجون للہ وقارا، اوے تسی اللہ دے وقار دا ہی خیال نہیں کیتا، جنوں کفن دیتا، دفن دیتا، غسل دیتا، منا مٹی پلے تسی رکھے ہے، او دے بارے عقیدہ ہے ہر ویلے سندا ہے، ہر جگہ تو سندا ہے، جے پاک پتن چ تے سندا ہے، بغداد چ تے سندا ہے، تے جڑا وا نحن اقرب الیہ من حبل الورید اے دے بارے انہاں بغیر واسطے وسیلے تو نہیں سندا، جڑا قبر اندر ہے وہ بغیر واسطے وسیلے تو سنے، تے رب بغیر واسطے وسیلے تو نہ سنے۔ اوے لوگو او سمیع اللہ لمن حمیدہ، تے پھر کہنا ہے سمیع اللہ لمن حمیدہ ربنا ولکل حمد، اے پڑھنا اینا پڑھ لو، یا کہنا ہے ربنا ولکل حمد حمدا کثیرا طیبا مبارکا فی۔ ایک قومے دی دعا پڑھنی ہے، رکوع تو اٹھ گئے، ایک صحابی نے پڑھی تے نبی علیہ السلام نے فرمایا میں کی ویکھیا ہے تیرے اس جملے نو اٹھان لی اللہ پاک نے 39 فرشتیاں دیاں فوجاں نو مسجد نبی چ نازل کر دیتا ہے۔ پھر اللہ اکبر کہہ کے سجدے اندر چلے جانا ہے، تے جدوں بندہ سجدے ہی ڈگ گیا ہے ہن رفع الدین کرن دی لوڑ نہیں، تے سجدے پہ کے کہنا ہے سبحان ربی الاعلی۔ ادھر ویکھیو تھوڑا جہا جھکیا سی، نہ رکوع بہتا تھلے جانا ہے تے نہ جاکڑ کے کھلونا ہے، بالکل بیلنس برابر۔ جدوں رکوع سی توجہ ادو آندا ہے سبحان ربی العظیم، جنہ بہتا تھلے ہو گیا ہے اونا اچا لفظ بولے آندا سبحان ربی الاعلی۔ تھوڑا چکیا ہے تے عظیم آکھیا ہے، بہتا چکیا ہے تے آلہ آگیا ہے، پھر اٹھ جانا ہے، 2 سجدیاں دے درمیان 2 باری کہنا ہے رب اغفر لی، کی کہنا ہے
रब्बे गफिर ली, बिल्कुल सही रवायत है। ते दूसरी एक रवायत जेड़ी वो भी मैं नकल कर दी है, यहाँ कहना है अल्लाहुम्मा गफिर ली वरहमनी व आफिनी वहदनी वरज़ुकनी। चार मुहद्दिसां ने इन्हों भी सही आख्या है। ये सजदे तो उठ के दवा दवा अगला सजदा करना अजीब गल है। ये क्यों नहीं असीं दुआवां पढ़दे? ना कौमे दी दुआ पढ़नी है, ना बैन सजदा तैन पढ़ने हैं। रब्बे गफिर ली सुन्नी भी दाऊदी सही रवायत। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारा तरीका दसिया। फिर तशहुद अंदर बह जाओ, यानी फिर बाकी रखता है जी मुकम्मल करो। अत्ताहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु। कौली इबादतां अल्लाह लई, बदनी इबादतां अल्लाह लई ते माली इबादतां। अच्छा हुण मसीते बह के नमाज बंदा कहे माली इबादतां अल्लाह लई ते बकरे दवे होरां दे नां दे। अल्लाह दी कसम है नमाज समझ आ जाए, अकीदा समझ आ जाए यार। अल्लाह अकबर तो लैके अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह दे अंदर कोई वास्ता, कोई सदका, किसी दी तफैल पूरी नमाज अंदर असी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों मदद मंगी है। हजरत नूह अलैहिस्सलाम को मदद मंगी है। यही असी कहने आ। और जिवें नमाज अंदर कल्ले रब नूं पुकार दे जे, नमाज तो बाद भी कल्ले रब नूं पुकारिया कर। नबी भी कल्ले रब नूं पुकार दे रहा है, औलिया भी कल्ले रब नूं पुकार दे रहा है। अत्ताहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु। अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहू। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सलाम पढ़िया। सोहणियो नबीओ तुहाडे ते अल्लाह दी सलामती होवे, रहमत ते बरकत होवे, नेका लोगां ते होवे। अल्लाह तो सिवा इलाह कोई नहीं ते मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे बंदे भी ने ते अल्लाह दे ओए है कि क्या दिता जी? अल्लाह दे बंदे भी ने ते अल्लाह दे नूर भी ने। नूर मिन नूरिल्लाह। ओए लोगों नमाज समझो, नमाज समझो, नमाज समझो। अकीदा नमाज है। फिर दुरूद इब्राहिमी अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन की मान है? अल्लाह सोहणिया नबी पाक ने मेरे तक तेरा दीन पहुंचाने वास्ते बड़ियां परेशानियां उठाइयां, बड़ा सताया गया मेरे सोने नबी पाक नूं। किते मेरे नबी पाक नूं जख्मी किया गया, किते मेरे नबी पाक नूं ताइफ च पत्थर मारे गए। ऐ मेरे अल्लाह मेरे तक तेरा पैगाम पहुंचाने लई नबी पाक अलैहिस्सलाम ने बड़ियां मेहनतां कीतियां ने। मैं ते सोने दा दीदार भी नहीं कीता, मैं ते सोने ते खर्च भी नहीं कीता, मैं ते सोने दी मेहमान नवाजी भी नहीं कीती। मेरे तक दीन पहुंचाने लई बड़े धक्के खादे ने तेरे सोने पैगंबर ने। अज मैं अपने आखिरी तशहुद कहना ते पहले तशहुद कादा ऊला ते कादा आखिरा, यानी दूसरा तशहुद ते पहला तशहुद मैं अपने दूसरे तशहुद दे अंदर कहना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐ मेरे अल्लाह मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे भी दर्जे बुलंद कर दे ते आप दे खून दे दर्जे भी बुलंद कर दे। इधर वेखो कोई बंदा ताड़ना गल खत्म कर लगा, कोई बंदा ताड़े नाल अच्छा सलूक करे ना, तुसी पता की आंदे हो? ओ पुत्रा तेरी भी खैर होवे ते तेरी नस्ल दी भी खैर होवे। दरूद च असीं प्रोटोकॉल देने नबी अलैहिस्सलाम नूं, खिलाची अकीदत पेश करने आ, सराहने आप दी खिदमत नूं। सोहणे तुहाडी भी खैर होवे ते तुहाडी लड़ी दी भी खैर होवे। अल्लाह तुहाडे ते रहमतां नाज़िल करे। फिर उस तो बाद अल्लाहुम्मा इन्नी ज़लमतु नफसी जुल्मन कसीरा, सारा कुछ इत्ते लिखिया। इहदे च मालका बड़े गुनाह कर लैने, वो भी कर लैने जेड़े मैनू करने नहीं सी चाहिए। फगफिर ली, मैनू माफ कर दे। क्यों? इन्ना कांतल गफूरुर रहीम। अल्लाह तेरे जिहा कोई माफ कर सकदा? अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन अज़ाबि जहन्नम, अल्लाह मैनू जहन्नम दे अजाब तो बचा लै। व मिन अज़ाबिल कबर, कबर दे अजाब तो बचा लै। व मिन फितनतिल महया वल ममात, एदा तर्जमा सुनो, अल्लाह मैनू जिंदगी दे फितने तो भी बचा लै ते अल्लाह मैनू मौत दे फितने तो भी बचा लै। व मिन शर्रि फितनतिल मसीह दज्जाल, मैनू दज्जाल दे फितने तो भी बचा लै। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। लो मेरे प्यारे भाईओ इधर वेखो किड्डे सोहने जज्बात ने। अल्लाह दे बारे किड्डियां मुहब्बत दियां गल्लां असीं करने आ ते ठहर ठहर के सुकून दे नाल आराम आराम दे नाल आमीन जदों कवे ना इमाम वलज़ालिन उदों आमीन कहना चाहिदा। उच्ची आवाज़ ना कहना चाहिदा, पर गुस्सा ना करियो, गला फाड़ना नहीं चाहिदा।
کئی بچے ٹنگی آمین آمین دھیمی آواز نہ سونی ہن بھی ماشاءاللہ مدینے جائیے تے سرکار پاک دی میٹھی میٹھی جڑی مسجد نبوی ہے گونجدی ہے کہ نہیں؟ اچھا مدینہ شریف دے اندر کبوتر جڑیاں وٹھاں کردے نے انہاں وٹھاں نہ بڑا پیار ہے تے مسجد نبوی جڑی آمین دی آواز گونجدی ہے او تو نفرت کا دی ہے۔ اوے مدینے دے کبوتراں دیاں وٹھاں نال پیار ہے، اوتھے دانیاں نال پیار ہے، دانا او چگدے نے مدینے دے کبوتر نے ٹکیا دانا اس دانے نال پیار ہے تے جڑا نبی پاک دے مصلی تے امام کھلوتا ہے او دے نال نفرت کا دی ہے۔ مدینے دی ایک ایک چیز پیاری ہے، جے مدینے دے کبوتر دی وٹھ تینوں پیاری لگدی ہے تے مسجد نبی دی آمین پیاری کیوں نہیں لگدی؟ اج بھی کعبۃ اللہ گونج رہا ہے، اج بھی مسجد نبی گونج رہی ہے، لیکن کئی بچے یا کئی لوگ بہت زیادہ چیخ چلا کے بول دے نے، اس طرح میں نہیں کرنا چاہیے۔ وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوا، اور لوگوں نماز قائم کرو تے اللہ پاک دا تقوی اختیار کرو۔ وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ، او وقت قریب آنے والا ہے، اج ایتھے نماز چ کٹھے ہو، کل قیامت والے دن اللہ دے سامنے حساب چ کٹھے ہو۔ تے جے نماز کٹھے ہو گے ہیں پوری ریج دے نال رب رب کرو گے تے حساب واسطے جو کٹھے ہو گے اللہ فرماندے نے سونیاں نمازاں دی برکت دے نال میں حساب تانوں اونج ہی معاف کر دیاں گا۔ اوئے گل سنو، نماز نو حساب نہ جوڑیا کرو۔ اب ویلو میں آیت کیڑی چنی ہے ماشاءاللہ، وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوا وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ، این اوتھے جوڑو، یہ ساڈے ہی کام آنی ہے، کسی اور دے کام۔ میں کوٹھی بناواں، مکان بناواں، بنگلہ بناواں، مستری سونے لانا وا، ٹیلاں مہنگیاں منگانا وا، مسالہ جڑا وا سونا رکھ کے لوانا، کیوں؟ مینوں پتہ ہوندا ہے کہ کل نوں ایتھے میں رہنا ہے تے میرے بچیاں نے رہنا ہے۔ جس مکان 'چ بندے نے رہنا ہوے اوتھے اس مکان نوں بنا دیا کوئی بندہ ماڑا مزدور لاوندا ہے؟ لگدا تسی تے ماڑا ہی لا کے بیٹھے ہو۔ کوئی ماڑا مسالہ لاوندا ہے؟ کوئی 2 نمبر ٹیلاں لاوندا ہے؟ اچھا جس مکان 'چ 20 سال رہنا ہی اودے 'چ اتنی دلچسپی ہے تے جیڑی نماز نے تینوں جہنم دے شولیاں تو بچانا ہے وہ دی فکر ہی کوئی نہیں۔ اج دی ویڈیو اج دا پروگرام میاں صاحب کو لے جاؤ تے بار بار سنو، جڑے گھراں ہی تواڈے بزرگ نے انہاں بزرگاں نوں بار بار سناؤ، گلاں یاد ہو جان۔ جدن انشاءاللہ ادھر ویکھو جدن نماز چ دل لگ گیا سمجھ لے تیرے لیے خیر دا دروازہ کھل گیا، ورنہ میرے بھائی امریکہ ٹر جا، کینیڈا ٹر جا، جا جتھے مرضی ٹر جا، جے تو نماز نہیں نہ پڑھدا تیرے جا بدتر انسان ہی کوئی نہیں، تیرے جا بدتر انسان ہی کوئی نہیں۔ دعا کرو اللہ موت تو پہلے پہلے سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا دے، ہن دی گھڑی تک جڑیاں پہلیاں غفلتاں نے اللہ معاف کر دے، آئندہ اللہ پاک سانو اپنے در دی غلامی نصیب فرمائے۔ اسی نماز پڑھ کے کوئی نعوذ باللہ الیاذ باللہ اللہ دی بادشاہ چ اضافہ نہیں کر دے۔ ہن نماز پڑھنی ہے نا، اسی صرف اینی گل دسنی اللہ اسی ماڑے ہی تیرے اگے جھکے ہی، ساڈے پلے کوئی کرتوت جڑا اللہ اکبر سن کے مسیتے نہ آوے وہ بندہ پتہ کی آندا ہے کہ مینوں کی پرواہ ہے، ہٹی میرے کو ملازم، میرے کو پیسہ میرے کو عہدہ، اور جاؤ جاؤ پڑھے میں بیٹھا، ہائے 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 ایڑی پڑھے کرنا ہے نا، اے تیرے اشارے بڑے خطرناک نہیں، اے بڑی دور تینوں لے جان گے۔ تینوں تے مالک نے ازمایا سی، تو اپنی اوقات ہی بھول گیا، تینوں دینی یاد نہیں رہے۔ وہ بھی کوئی بندہ جڑا رب اگے نہ چکے، ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڈ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انشاءاللہ الرحمن میں نا جی دوران ہفتہ نبی علیہ الصلوۃ والسلام دیاں بڑیاں خاص 3-4 دعاواں پڑھ بیٹھا، وہ مینوں اینا چاہ چڑھیا دعاواں پڑھ کے، میرا ارادہ ہی اج دا میں موضوع ہی بدلدا تے تانوں دعاواں ہی سناواں، وہ بڑی مشکل کنٹرول کیتا ہے، وعدہ کیتا سی تے میں موضوع بیان کیتا۔ اگلے جمعے بڑیاں خاص راز والیاں نبی پاک دیاں دعاواں بھی تانوں سنانیاں نے، آئندہ انشاءاللہ میں کارڈ بھی بنا کے لے کے آواں گا۔ سارے ساتھی تشریف لے دعاواں سنیو، انشاءاللہ دین و دنیا دے خزانے نے۔ نماز پڑھتے ہوئے نظر جو ہے یہ کس جگہ پر ہونی چاہیے؟ بھئی نماز پڑھتے ہوئے قیام کی حالت میں یا رکوع کی حالت میں سجدے والی جگہ پر نظر ہونی چاہیے، اور جب آپ تشہد پر بیٹھیں تو اپنے انگوٹھے کو ایسے، یہ جو شہادت والی انگلی ہے اس کی جڑ پہ رکھ کر ایسے کھڑا رکھیں اور پوری تشہد میں اشارہ کرتے رہیں، اور تشہد کی حالت میں اپنی نظر اس انگلی پہ رکھیں۔ کئی ساتھی صرف اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ یہاں پر آ کر حرکت دیتے ہیں اور پھر چھوڑ دیتے ہیں، یہ ٹھیک نہیں۔ تشہد کے شروع سے لے کے قد آخیر کے شروع سے لے کے آخر تک
یا پہلے تشہد کے شروع سے لے کے آخر تک آپ ہلکا ہلکا اس کو حرکت دیتے رہیں، اور قاعدہ کی حالت میں آپ کی نظر جو ہے وہ اس انگلی پر ہونی چاہیے۔ اللہ تبارک و تعالی ہمیں قرآن و سنت کے مطابق، کئی لوگ آنکھیں بند کر لیتے ہیں، آنکھیں بند بھی نہیں کرنی چاہیے، نماز کی حالت میں آنکھیں کھول کے رکھنی چاہیے۔ اللہ تعالی ہم سب کو سنت کے مطابق نماز ادا کرنے کی توفیق عطا فرمائے۔ برکاتہ۔ قاری صاحب، جلسہ استراحت کیا ہے؟ مرد اور عورت کی نماز میں فرق کیا ہے؟ اور سجدہ جاتے ہوئے پہلے گھٹنے رکھنے ہیں کہ ہاتھ رکھنے؟ جلسہ استراحت یہ ہے کہ جب آپ پہلی رکعت مکمل کر لیں اور دوسری کے لیے کھڑے ہوں تو دوسرے سجدے کے بعد فوراً نہیں کھڑے ہونا، بلکہ تھوڑی دیر بیٹھ کر پھر کھڑے ہونا ہے۔ اسی طرح جب تیسری رکعت کے بعد آپ چوتھی کے لیے کھڑے ہوں تو دوسرے سجدے کے بعد فوراً نہیں کھڑے ہونا، حتی تطمئن جالسا، بیٹھ کر کھڑے ہونا ہے۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی سنت ہے اور آپ کا طریقہ ہے۔ اللہ ہمیں عمل کی توفیق عطا فرمائے۔ اور سجدہ جب آپ نے کرنا ہے تو پہلے آپ نے گھٹنے نہیں لگانے، صحیح حدیث کے مطابق صحیح طریقہ یہ، پہلے آپ نے اپنے بازو کو لگانا ہے۔ جہاں تک مرد اور عورت کی نماز ہے تو کوئی خاص فرق کہیں بھی نہیں ہے، بس وہی فرق ہے کہ عورت اوڑھنی اپنے سر پہ رکھے۔ مرد کی نماز بغیر ٹوپی کے چادر کی ہو جاتی ہے، عورت کی بغیر چادر کے نماز نہیں ہوتی۔ مرد اپنے شلوار کو ٹخنوں سے اوپر رکھتا ہے، عورت نیچے رکھتی ہے۔ باقی سجدے کا طریقہ، ہاتھ باندھنے کا طریقہ، رکوع کا طریقہ وہی ہے جو رسول اللہ نے بیان کیا۔ کئی عورتیں بالکل سمٹ جاتی ہیں تو نبی علیہ السلام نے وہ کتے کی طرح ایسے سمٹ کر بیٹھنے سے سختی کے ساتھ منع کیا۔ جو روایات پیش کی جاتی ہیں وہ ساری کی ساری روایات ضعیف ہیں، ان میں سے کوئی روایت بھی ٹھیک نہیں ہے۔ اللہ تعالی ہم سب کو ہر امر رسول اللہ کے طریقے کے مطابق کرنے کی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔